عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار۔ فرمایا ان قریب تھوڑا رب ان یکفر عنکم تھوڑیاں گناہاں تو درگزر فرمائے گا، سیئاتکم ویدخلکم جنات، اور ان قریب اللہ تعالیٰ تھوان جنت دے اندر داخل فرمائے گا، تجری من تحتها الانہار، او جنت کہ جس دے نیچے نہراں بہ رہی ہون گیاں اور ہمیشہ واسطے اہل اسلام نو اللہ جنت عطا فرمائے گا۔ میرے مسلمان بھائیو، اس آیت دے اندر بھی میرے رب نے توبہ دی طرف دعوت اپنے بندیاں ارشاد فرمائی، پھر ارشاد فرمایا سورہ حشر دے اندر وَلَا تَكُونُوا كَالَّذِينَ نَسُوا اللَّهَ أُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ فرمایا جلدی کرو، انہاں لوگاں تو اپنی جان چھڑا لو، انہاں دی طرح کدی بھی تسی نہ ہو جانا۔ کنہ دی طرح؟ فرمایا نسوا اللہ، جنہاں نے اپنے رب نو بھلا دیتا، جڑے رب نو بھول گئے، انہاں دے ذہن وچوں مولا دی ذات بھول گئی۔ مطلب کی کہ جڑے اپنے رب دی بارگاہ وچ جھکدے نہیں، نہ نماز پڑھ دین، نہ روزہ، نہ حج، نہ زکوٰۃ، نہ اور کوئی عمل کر دین۔ فرمایا انہاں دی طرح نہ ہو جانا، اولئک هم الفاسقون، اے او لوگ نے جڑے نافرمان لوگ نے، جڑے اپنے رب دی نافرمانی کرن والے، اے خدا نال ناراض، اللہ انہاں نال ناراض۔ میرے مسلمان بھائی، فرمایا انہاں دی طرح نہیں ہونا۔ پھر سورۃ النساء دے اندر میرے رب نے فرمایا وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمُ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرُ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا۔ فرمایا وَمَن يَعْمَلْ، اور جس نے عمل کیتا، سوءا کوئی گندا عمل کیتا، بھیڑا عمل کیتا، گناہ کیتا، او یظلم نفسہ، یا اپنے نفس اتے ظلم کر لیا، اپنی جان دے نال زیادتی کیتی، اپنے دے نال نا انصافی کیتی، ثم یستغفر اللہ، فرمایا پھر اس نو اللہ نے توفیق عطا کیتی، اس نے توبہ کر لی، استغفار کر لیا، اللہ دی بارگاہ وچ آ کے جھک گیا، ملے گا کی؟ فرمایا یجد اللہ غفور الرحیم، او اپنے رب نو اس حالت میں پائے گا کہ اللہ او دے سارے گناہاں نو معاف فرما دے گا۔ غفور الرحیم، فرمایا رب ہے ہی بخشن والا، ہے ہی رحم کرن والا، ہے ہی گناہاں تے پردے ڈالن والا۔ تو میرے مسلمان بھائیو، پرو پیغام یہ ہے اللہ دے قرآن دا کہ بندہ اپنے رب دے دروازے تے آ کے تے ویکھے، اپنے رب دی بارگاہ وچ جھک کے تے ویکھے، پھر ویکھنا اللہ کتنا کرم فرماندا ہے۔ پھر میرے رب نے فرمایا وَهُوَ الَّذِي يَقْبَلُ التَّوْبَةَ عَنْ عِبَادِهِ وَيَعْفُو عَنِ السَّيِّئَاتِ وَيَعْلَمُ مَا تَفْعَلُونَ۔ سورہ